بسم اللہ الرحمن الرحیم۔ آج کی ویڈیو کا آغاز پاک پروردگار کے نام سے، جس نے ہمیں پیدا کیا ہے اور جس کی طرف ہی ہم نے لوٹ کے جانا ہے۔ ہمارے گاؤں میں ایک غیر رسمی میلے کا انعقاد ہو رہا ہے، جس کو کروانے والے سرفراز علی گل، صابری چشتی، لیاقت علی اور محمد علی ہیں۔ کچھ سالوں سے بابا جوائے کے نام سے مشہور ایک فقیر کا میلہ منایا جا رہا ہے اور آج بھی اسی میلے کو بڑی دھوم دھام سے منایا جا رہا ہے۔ بابے جوائے کی قبر ایک سکول کے اندر ہے اور آج تک اس کی حقیقت کا کسی کو علم نہیں ہے کہ بابا جوایا کہاں سے آیا، دین کی تبلیغ کہاں کی، کوئی معجزہ، اس کے بارے میں کسی کو علم نہیں، پر میلہ پھر بھی دھوم دھام سے منایا جاتا ہے اور حسب توفیق اناج اور پیسوں کی صورت میں اپنا اپنا حصہ ڈالتے ہیں۔ ہمارا ایمان آج کل اتنا کمزور ہو چکا ہے کہ ہم سبز چادر جہاں بھی دیکھتے ہیں، چاہے وہ قبرستان ہو، چاہے سڑک کے کنارے کوئی قبر پہ پڑی ہو، اور ہم اس قبر کو ولی کامل کی قبر سمجھ لیتے ہیں، کوئی تحقیق نہیں کرتے۔ اور میرے ویڈیو بنانے کا یہ مقصد ہے کہ اگر آپ مزارات پہ جائیں، پہلے تحقیق کریں، ولی کامل کی تبلیغ دیکھیں کہ کس کس کام کے لیے تبلیغ کی، کہاں پہ کی، شجرہ نسب دیکھیں، اور اس کے بعد مزار پہ جانے کے کچھ آداب ہوتے ہیں، فاتحہ خوانی کریں، ان کے لیے دعائے مغفرت کریں، اللہ تعالیٰ سے جو بھی مانگے، اللہ تعالیٰ سے مانگے، وہ برحق ذات ہے، وہی دینے والی ہے، اور اس کے علاوہ کوئی سجدہ، کوئی قبر کو چوما نہ جائے، کیونکہ اسلام میں اس چیز سے منع فرمایا گیا۔ زندگی کے گناہ کر کے اور ایک دفعہ کہہ دو، یا اللہ توبہ، ایک قطرہ آنسو۔ یہ میرا کرتا ہے نا، اس کو دھونے کے لیے ایک بالٹی پانی چاہیے، کم از کم ایک بالٹی پانی چاہیے، لیکن 80 سال کے گناہوں کو دھونے کے لیے اللہ کہتا، آنسو کا ایک قطرہ جو تیری آنکھ میں ہی رہے، باہر نہ نکلے، اتنا دے دے، میں تیرے 80 سال کے گناہ دھو دوں۔ یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ آکھے حلیمہ، لوری میں سنینی آں۔ آکھے حلیمہ، لوری میں سنینی آں۔ توں سمجھا سوہنا جھولا میں جھلینی آں۔ توں سمجھا سوہنا جھولا میں جھلینی آں۔ میرے ہتھ دے سیتے سوہنا پاک چولے، میرے ہتھ دے سیتے سوہنا پاک چولے، انگلی پکڑ کے چل ہولے ہولے، انگلی پکڑ کے چل ہولے ہولے۔ چا پیر ماہی تے میں چال وینی آں، چا پیر ماہی تے میں چال وینی آں۔ توں سمجھا سوہنا جھولا میں جھلینی آں۔ بابا جوائے دا، ایہہ مینوں یاد آ گیا، تیرے پچھے شروع توں گل لے۔ ٹھیک ہو گیا جی، اودھر دسو، اودھر۔ بابے جوائے نے ایہہ تین بندے، اک بندہ جیہڑا بیڑی دے اتے تریا وا، ایہہ تے دوسرا بندہ جو بیڑی تے چڑھن لگا تے تیسرا بندہ بابے جوائے دے کول آ گیا۔ بابے جوائے نے ایہہ کیتا تے جیہڑا اتوں اوپر والا بندہ، اوہنے بابے جوائے نے تے چار مارا تھلے۔ دوسری دفعہ بندہ اوہ وی چار تے تھلے ایتھے آ گیا تے تیسرا وی آ گیا۔ کیوں؟ اوہناں بابے توں معافی منگنا، اوہناں تے لنگر پکانے۔ بابے دا شجرہ نسب دسو، بابا کدوں آیا، کی اس دین دی خدمت کیتی، سارا اوہ دسو نا۔ بابا کدوں آیا، کیویں، کی ناں بابے دا؟ شروع توں ایتھے رہن والا اے، بئی ایہہ کدے ہجرت کر کے آیا اے۔ ایہہ اپنے ترائیوں آیا، ایتھے توں ایتھوں آیا۔ ہیں؟ ایہہ ایتھے آ گیا۔ اوہ آہندا جی، تسی دوویں میلہ لواؤندے او، تسی دوواں نے دسنا اے کہ بابے دے کی کرامتاں نیں۔ ایہدا شجرہ نسب کی، ولدیت کی اے؟ میری بات اے نا، دان کھونا، میری گل، 1942 وچ نا، ایتھے بابا دعا تے آیا۔ 1942۔ ہجرت کر کے آیا؟ 1842 تے۔ 1842۔ ہجرت کتھوں کیتی ایہناں؟ ایہہ ادھر ہور ملک توں آیا اے۔ ایتھے آ تے نا پیدا ہو گیا سی۔ تے دین دی بابے دی دعا، ایتھے قبر بنی سی۔ دعا منگ لوے۔ پہلے دعا نہیں، پہلے سب توں پہلے نعت پڑھنی اے۔ نعت پڑھو بھئی، نعت پڑھو۔ ادھر آ بھئی، مار۔ چلو، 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 سپیڈ اے، دو۔ دیگ ٹھنڈی ہو جانی۔ منٹ مارا، چول ٹھنڈے ہوندے پئے نیں۔ عوام میں لنگر تقسیم کیا گیا اور اسی کے ساتھ آج کی ویڈیو ختم ہوتی ہے۔